ایہہ صوفیانہ کلام لکھیا بابا جی قصور مند، کسوکی اوہناں دا پنڈ، تحصیل ضلع گجرات۔ کلام تاں اوہناں لکھیا، لیکن اوہناں دا کلام دنیا تے پہنچایا ساڈے والد صاحب نے۔ ایس ٹائم پوری دنیا توں اوہناں دا کلام سنیا جاندا اے۔ تے بابا جی لکھدے نیں، پہلاں تعریف رب تے اوہدے رسول دی۔ بابا جی لکھدے نیں، اول صفت صفتاں والڑے دی، صفتاں والا رب رحمان میاں، فیر آکھاں میں نعت رسول تائیں، خاطر جس دی دو جہان میاں۔ خاطر جس دی باغ گلزار سارے، آیا صفت وچ قرآن میاں، کلمہ نبی دا پڑھ قصور مندا، تیری ٹرے دی صاف زبان میاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھی کربلا وچ نماز سید، پیراں ہیٹھ سلام نوں رولیا نہیں۔ حق باطل حسین جدا کیتا، سودا گھٹ توحید دا تولیا نہیں۔ بے شک۔ تے لاشہ اکبر دا لاہ لیا نال سینے، کلمہ اف زبان چوں بولیا نہیں۔ ویر پت بھتیجڑے شہید ہو گئے، لال فاطمہ دا یارو ڈولیا نہیں۔ سبحان اللہ۔ تے سورج چن وی جنہاں دی من ٹردا، او رب اوہناں توں کیہڑے وکھ دسی۔ نبی تے نبی علی دی ہو آلا، 24,000 چوں لبھ دسی۔ آ شربت قاتلاں نوں تے بچڑے راہے مولا، او جے کوئی ڈٹھا تے بے شک دسی۔ او بھن مذہب دا بارڈر قصور مندا، شان حیدری پیا نچا کے دسی۔ سبحان اللہ۔ تے نبی پاک نے دین حق دتا، سانوں ایہہ احسان نہ بھلنے نیں۔ نعت آپ دی پاک قرآن سارا، چم چم عاشقاں ورق پئے تھلنے نیں۔ آ سبھناں امتاں آپ شفاعت بھرنی، بوہے جنت الفردوس دے کھلنے نیں۔ حشر نشر دے وچ سردار سائیاں، جھنڈے ساڈی سرکار دے کھلنے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حاضری سی چھوٹی جیہی، کلام سارے ہی اچھا پڑھدے نیں۔ تے مہربانی، جزاک اللہ جناب۔ ٹائم۔